نین سوالی کچھ نین سوداگر کچھ نین سوالی کچھ نین سوداگر رل نینا کھایا ہڈیاں کچھ نین نانو زخمی کر دے کچھ نین نانو زخمی کر دے کچھ نین کر دے پٹیاں کچھ نین نانو سودے کر دے کچھ نین بھرن دے چٹیاں غلام فریدا رل نین جامن اساں ہور کی کرنیاں کھٹیاں اللہم صلی علی محمد وآلہ وعطرتہ بعدد کل بسم اللہ الرحمن الرحیم انما يريد الله ليذهب عنكم الرجس اہل البیت ويطہرکم تطہیرا۔ اللہ رب العزت ارشاد فرمائے محبوبہ اساں تواڈی آل کو تواڈی اہل بیت کو ہمیشہ واسطے پاک کر دیتے اور ہر قسم کی نجاست کے انہیں دور کر دیتے۔ این واسطے مساکین بھائیو آج اگر کوئی اہل بیت کے ذکر کے جلدے دور ہوں دے پریشان نہیں تھی منا، کیونکہ سونے رب دے کلام نے خود اعلان فرمائے ہر قسم کی نجاست کو اسائنے کے دور کر دیتے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ صرف دو تو چار اشعار محبت نہ آنکھ سبحان اللہ۔ جگ انہوں جھکسی جگ جڑا حیدر دی ہر دم تعظیم کرے سی او جڑا بڑیا منگتا آل دو انہوں رب عظیم کرے سی جڑا بڑیا منگتا جڑا بڑیا نوکر سردان دا انہوں رب عظیم کرے سی۔ حاکم نبی علی من گیا جو حاکم علی نبی من گیا جو انہوں رب تسلیم کرے سی جیڑی جنت دی ملا تے رکھ لئیے سلام تقسیم کرسی سلام تقسیم کرسی کیونکہ صدیق آکھا علی تو حاکم اگال یادے صدیق آکھا علی تو حاکم اگال یادے جو صحیح فرمایا جنت دیا ٹکٹاں علی بڑھے سی جیڑی جنت دی ملا تے رکھ لئیے سلائی تقسیم کرے سی۔ تیئی واسطے صدیق جانے عمر جانے جنت جانے تے حسین جانے صدیق جانے عمر جانے جنت جانے تے حسین جانے۔ رزق منگ لے مال منگ لے رزق منگ لے مال منگ لے خالی جھولی دے وچ لال منگ لے ہاں خالی جھولی دے وچ لال منگ لے سخی جانے درین جانے جنت جانے تے حسین جانے۔ چند راتی پہلے میں کو حاضری تھئیے مسکین
خانے دے اندر مرکز درود ہے آپ سبحان اللہ ایدے روح رمان ایدہ بظاہر انتظام کرنا لے جاؤں تو سجان دے ہو آکھو خدا دی قسم ایدے وڈے سسٹم ایمینی چل پھوندے اے پروگرام ایمینی کامیاب تھندے پیچھو کہیں کامل دا ہاتھ ہوندے آکھو نگاہ مصطفیٰ دی خیرات سونے رب دا رحمے اتنا جو آندر مساکین دارو قطار روندن ٹکڑے یاد آمین کیوں آخر کوئی توجہ ہے رزق مانگ لے مال مانگ لے رزق مانگ لے مال مانگ لے خالی جھولی دے وچ لال مانگ لے سخی جانے دارین جانے جنت جانے تے حسین جانے جب تے چانے دنیا دی شاگی جب تے چانے دنیا دی شاگی علی دے بچیاں دی کر لے گدائی علی دے بچیاں دی کر لے گدائی سائل جانے داتا جانے جنت جانے تے حسین جانے دنیا تے شفقت ہان کمّا دنیا تے شفقت ہان کمّا کرم کر سی حسین دی اماں کرم کر سی حسین دی اماں ہدگار پہ فرمیدن صاحب جی میرے دل کو بڑی بھانیے میں دکھے بات تو بڑی سیانیے میرے دل کو بڑی بھانیے میرا دل آدم میں محبت ساں فرمیدن رہن اے خاندان بہت چاہا ایک واسطے امتحان بھی بہت چاہا اللہ نے شان بھی بدی دیتی ہے مقام بھی بدا دیتے جنت دا سردار بنا چھوڑے پتریں دی اے شان کی جنتی جانند سردار اماں دی اے شان کی جنتی عورتیں دی سردار دنیا تے شفقت ہان کمّا کرم کرے سی حسین دی اماں سخی جانے سیل جانے جنت جانے تے حسین جانے سخی جانے جنت جانے بس موبائل لگا پہ اللہم صلی علی محمد وآلہ وعطرتہ بعدد کل معلوم لک اللہم صلی علی محمد وآلہ وعطرتہ بعدد کل معلوم لک بگڑی بنا گے میری نانا حسین کے بگڑی بنا گے میری نانا حسین کے بس اٹھ گئی نگاہ تو لمحوں کی بات ہے اللہم صلی درود پاک شریف